ابا جی، جیہڑا وی آندا اے، اوہ اپنے حالات تے گھر بنے ویکھ تے اپنے نال رشتہ ای نئیں جوڑدا۔ ابا جی، جیویں تسی سوچدے نے نا، دنیا اوویں نئیں سوچدی اج کل۔ پتر، دعا کر، ہن وی آندے پئے نے۔ او بیٹا، ہن میں تے ایویں سوچنا بئی ماشاءاللہ بچیاں نوں حافظ قرآن بنایا اے، عالم دین بنایا اے۔ جی، جی۔ ٹھیک اے، سکول تے کالج دی تعلیم وی دتی اے۔ تے میں تے ایہی سوچنا کہ یار، لوگ رشتہ طے کردے نے بئی نیک سیرت ہووے، بچی پڑھی لکھی ہووے، اوہنوں گھر چلاون دا ول آندا ہووے، ہاں جی، کچن نوں صحیح سنبھال سکدی ہووے۔ ہن مینوں ایہہ نئیں پتہ ہیگا بئی میری اینی محنت جیہڑی میں بچیاں تے کیتی بیٹھا، اوہناں دی تعلیم و تربیت تے، اوہنوں لوگ ویکھدے نئیں تے بس آہ میرا کچا گھر ویکھدے نے۔ پر دعا کر بئی ہن جیہڑے آندے پئے نے، اللہ تعالیٰ اوہناں دے ذہن چ ایہہ چیز پاوے بئی رشتہ طے کرن لگیاں گھر نئیں ویکھیندا، بچی تے بچے دی سیرت ویکھیندی اے، اوہدی تعلیم و تربیت ویکھیندی اے۔ ابا، اللہ کرم کرسی۔ لے، اوہ آ گئے نے مہمان، ماشاءاللہ۔ توں جا ایویں کر، چاہ پانی دا آکھ، چل۔ جی آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ السلام علیکم بیٹا، کی حال اے؟ آ جاؤ، بیٹھو، تشریف رکھو۔ چلو جی۔ ہور جی، سفر اچھا گزر گیا؟ جی جی، بہترین۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، بیٹھو۔ بیٹھو جی، بیٹھو۔ تسی بیٹھو بیٹا، ایتھے بیٹھو، بیٹھو بیٹا، تشریف رکھو۔ ضیاء بیٹا، جلدی چاہ دا انتظام کرو۔ ہور بیٹا، خیریت؟ جی، سب خیریت ہے۔ بیٹا، اس طرح ہے کہ بچی میری حافظ قرآن وی ہے، عالم دین وی ہے۔ جی جی۔ ٹھیک ہے، سکول کالج دی تعلیم وی اوہنے پڑھی ہوئی ہے۔ سنداں اوہدے کولے موجود نے، کل نوں اللہ کرسی منڈا اگر نوکری کروانا چاہوے تاں کروا سکدا ہے۔ جی جی۔ تے اسی کدے گھروں باہر نہیں نکلن دتی۔ ٹھیک ہے، گھر دی چار دیواری دے اندر ہی اسی رکھنے آں۔ اسی کدے باہر دا کم وی نہیں کروایا۔ تے آدے ولوں پوری کوشش کیتی ہے۔ میں بندہ غریب دی ہاں، لیکن نا بچی دی تعلیم و تربیت تے میں کوئی کسے قسم دا جیہڑا ہے نا اوہ اوہدے چ میں ہتھ ڈھلا نہیں رکھیا، ایہہ سمجھ لو میں آدے ولوں فل کوشش کیتی ہے۔ جی جی، اوہ تاں تہاڈیاں گلاں ساریاں صحیح نے، پر ایہہ جیہی جگہ تے اسی آدی لیا تے برادری بھاس ہیں، ایتھے لیا تے اسی آدی جنج بھاواں گے۔ جی ویکھو، گل ایہہ ہے، تہانوں پہلے کر دتا ہے، جگہ جو ہے اسی ہیں، اوہ نظر اسی آندے پئے ہیں۔ ٹھیک ہے، اج ساڈی ایہی جگہ ہے، کل نوں پتہ نہیں ایتھے کی بننا ہے۔ اسی جیہے جے غریب ہاں، اوہ تہاڈے سامنے ہے۔ تے رشتہ ہوندا ہے جی دل منے تاں، اسی کوئی زور زبردستی یا اوہ تاں گل ہے نہیں۔ گلاں یار تیریاں ساریاں صحیح نے، لیکن اسی نہیں رشتہ کر سکدے، ایہہ معذرت۔ ٹھیک ہے۔ تے چاہ تاں بیٹا پی لو۔ نہیں جی، بس شکریہ، مہربانی۔ کمال ہے یار، ایہہ آئے نے ایں جیویں ساڈے گھر نال ہی ایہناں نے رشتہ کرنا ہے، ہیں؟ آہ کوٹھیاں نال ساڈیاں نال رشتہ کرنا ہے، آہ ساڈی چار دیواری نال جیویں ایہناں نے رشتہ کرنا ہے۔ بئی رشتہ تسی بچی نال کرنا ہے، بچی نوں ویکھو تاں سہی، اوہنوں ملو تاں سہی، بئی جنوں تسی گھر دی عزت بنانا ہے۔ پر نہ بھائی، بس گھر ویکھیا نے، جیہڑا وی آندا ہے، اوہ گھر ویہندا ہے، تے آہندا جی اپنا رشتہ نہیں ہو سکدا۔ حد ہے یار، بئی رشتہ بچی نال کرنا ہے، ویہندے گھر نوں نے۔ ابا جی، مہمان کدے گئے تے چاہ تاں بنی پئی ہے جی۔ بیٹا، بس اک واری جا روک دے، جا واپس جا، مہمان چلے گئے، اوہناں چاہ نہیں پیتی۔ اوہ تاں گھر نوں ویکھ کے چلے گئے۔ بھائی جان، میں ایسے گھر نال ہی رشتہ جوڑنا چاہنا۔ یار پاگل ہو گئی ہے، کل نوں شریک لیا تے اس ماحول چ باویں گا، اوہ آپاں نوں بولیاں مارسن۔ یار گل تاں سن بھائی، جیہڑی لڑکی ایس ماحول دے وچ اپنے ماں باپ دی عزت دی رکھوالی کردی پئی ہے، اوہناں دی عزت بن کے بیٹھی ہے، اوہ مینوں لگدا ہے کہ میری پوری زندگی دے وچ میرا ساتھ دیوے گی تے مینوں کسے میدان دے وچ ہرن نہیں دیوے گی۔ تے میں ایہہ چاہندا سی کہ تھوڑی بہتی پڑھی لکھی ہووے، نالے اوہ حافظ قرآن ہیگی ہے، تے میں ایداں ہی رشتہ کرنا چاہنا۔ چلو میاں، تیری زندگی ہے، چلو ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سانوں جی ایہہ رشتہ منظور ہے۔ میرا بھائی کہندا ہے جی، میں ایہو جیہی لڑکی نال شادی کرنا چاہنا۔ تے جدوں لڑکا راضی ہے تے فیر اسی وی راضی ہاں۔ تے لڑکی کتھے ہے جی؟ میں تلی تے پیسے رکھنے نے۔ بیٹا اندر بیٹھی ہے، جاؤ پیسے رکھ آؤ، سر تے ہتھ پھیر آؤ۔ ٹھیک ہے۔ بیٹا ماشاءاللہ، تیری سوچ تے مینوں بڑا فخر محسوس ہو رہیا اے۔ تے کاش ساڈے سارے نوجوان تے ساڈے سارے لوک رشتہ طے کرن توں پہلے ایویں سوچن۔ بیٹا، مینوں صرف اینا پتہ اے کہ میں اپنی بچیاں دی تعلیم اور تربیت ایویں کیتی اے کہ اوہ تہاڈے کولوں کوئی وی ناجائز ڈیمانڈ نہیں کرنگیاں ساری زندگی۔ جیہی جی رکھی سکھی دیسو نا پتر، اوہ کھا تے گزارا کرنگیاں تے رب دا شکر ادا کرن والیاں نیں۔ اوہناں دیاں کوئی لمیاں چوڑیاں ڈیمانڈاں نہیں ہونگیاں۔ تہاڈے تے جیہے جیہے وی حالات ہونگے نا پتر، توں سائیکل تے وی اوہناں نوں بہاسیں نا تے تیرے مگر سائیکل تے وی بیٹھی ہووے گی نا، تے جدوں تیرے ایتھے ہتھ رکھے گی نا، تے میرا پتر تینوں زندگی بھر کدے وی ڈولن نہیں دیوے گی۔ تے مینوں بڑی خوشی ہوندی پئی اے، کیونکہ ایہہ جیہڑے حالات دے وچ اسی بیٹھے آں، توں ساڈے نال رشتہ جوڑن دا سوچیا اے نا، تے ایہدا مطلب اے کہ تیری ایہدے پچھے اک سوچ اے، تے سوچ بڑی ہی مثبت اے تے زبردست اے۔ تے بیٹا، تیری اوس سوچ نوں ایہہ باپ سلام کردا اے۔